Assalamu alaikum students, welcome back to my YouTube channel Study with Botanist. Number biomolecules first year ke enzymes kum chapter de magab discuss ko. Number mo enzyme kum chapter de magab sirf che ko introduction ko. The enzyme asal ki che di musa. Enzymes are the biological catalyst. Catalyst will she this substance maga che kavi your reaction speed up kai. Biological catalyst matlab de kumsa enzymes thi samaga living organisms ki reaction speed up kai. Enzymes or biological catalyst enzymes kundi magamusa biological catalyst thi which increase the rate of chemical reaction samaga che kai u chemical reaction kum rate te maga che kai speed up kai in living cell chiki living cell ki vili sumsa che de biological catalyst the magab chiki kor kai living cell ki bo kor kai. Without being used or altered in the process enzymes kumde you chemical reactions kumde maga musa speed up kai you process kumde chemical reactions kumde maga speed up kai tizai khpalo ki use nakigi. For example students kamoksu ko for example nam sa yugar de da gar zu cross com check com zawal post khe jom bia bache ke gom elon dir kuzego time lagegi enzyme check kai enzyme di gri ki check kai tunnel judai matlab liar check kai as nai ka for example zok som ka to si kum de for example andaga enzyme la kum chapter de zi tanaw khayom bal teacher tanaw khay to si khpal as de koi to sab time lagegi kai u teacher to sta andaga enzyme la kum chapter de wakhay to si time kum de maga bachat ki na teacher che shwa gzi ki as a enzyme role do ko to sta kum de asaba ki easy ko asoni ko maga to cha pat sabak zda koi na enzyme sa this biological catalyst is maga living cell ki kor kawi you chemical reaction speed of kai khpalo ki use nakigi kal enzyme moksu da kum word de da musa greek word na derived shwe de in matlab de musa within ya in enzyme matlab de musa meaning east within east da musa history de inshallah ka chita mukamilo shib maga history mu discuss ku ho nan musirab just chu khabar rakhlu history na kam se kam to istada patawi awal khabar dar ek kum sa first discovered enzyme tul awal kum sa discover enzyme de magana mai musa diastase cho discover kale u pyon discover kale de kala 1833 ke na tul na first discover kum enzyme de magana mai musa diastase in 1833 discovered by pyon diastase musa yudis enzyme de che kai da kum starch de magach de convert kai maltose de convert kai. Lekin students diastase kala discover show awa ki the loves enzyme no the atul la first the term enzyme coined by the kum enzyme loves cho istemal ko when hum khone in 1878 wo jana jo ke likal shwe de 1877 na kum sa enzyme de when hum kohni ne che kade de loves istemal kade de enzyme kala 1878 na to sikas 1833 kim sa awal enzyme discover she usna maywa diastase hawa ke the loves enzyme discover no shwe ne the loves enzymes kum de maga will hum kohni use kade de 1878 ke us pon ke students tos ta pat re tos anam close kya will kum sa enzymes thi maga nature kum sa chadi proteins thi no atul na awal proteinous structure or nature da khabar chokriwa da musa yo scientist usna maywa james b sumner ya simple to se love istemal koi sumner sumner in 1926 ke sumner mutawla chukumda enzymes thi da nature ki cheri musa proteins thi mag yo enzyme ni kor kawlo chmaga na musa urease urease musa yudis enzyme de chmaga musa kumda urea de maga convert kai carbohydrates ta o ammonia ta us da kum urease de magdaula chukum da musa urease da musa che de pure protein de na atul na awal chukum khabar de enzyme musa nature ki che di proteins di da khabar chokri wa james b sumner in 1926 us kalmu ta pata wale ki da chukum sa
انزایمز تی مغا چه دی پروٹینز تی نکم پروٹینز تی مستا انزایمز اور گلوبیولر پروٹینز گلوبیولر پروٹینز مطلب چه دی تو سی سٹوڈنٹس پاتے رہے کم پروٹینز تی مغا امائنو ایسیڈ چین دی مغا نا جوڑی گی نا امائنو ایسیڈ کم چین دی مغا مسا لینئر وی سی دوی مغا بیا طوی گی پرائمری نا سیکنڈری تا چی او سیکنڈری نا چکنی مغا مزید توشی او چے کی مسا یو راؤنڈ دا شکے شیپ جوڑ کی دا فولڈ شیپ جوڑ کی دیتے ویلے شی ٹرشری پروٹینس بیا مسا مزید کل فولڈنگ وشت شی کوٹنری پروٹینس نو کم سا گلوبیولر کم پروٹینس چر مسا فولڈنگ پروٹینس تھی نو چورا انزائمس تھی مغا مسا پروٹینس تھی نیچر کے ایکسیپٹ مسا یو کیش تو مغا لگ رہا ڈسکس کہو نو مغا بچے مسا فولڈنگ فارم کی ہوئی ٹرشری پروٹینس بوئی سو مغا مسا شیپ سنگ دے بال مہائے دے او راؤنڈ دی مسا اسٹوڈینٹس پان کو اس مولا چکم سا انزائمس تھی مغا چھ دمسا مغا مسا نیچر کی دی پروٹینس چھ دمسا پروٹینس دمسا آل انزائمس اور پروٹین ان نیچر ایکسیپٹ اس پان کو ایکسیپٹ مسا یو دس کنڈیشن شتو یو دس انزائم دس مغا نام مسا رائبوزائم رائبوزائم سا یو دس انزائم دس مغا نیچر کی مسا پروٹین نہ دے بلکہ چھ دمسا آر این اے دے رائبوزائمس اور دا انزائمس وچ کنسسٹ آف آر این اے دا چھ دمسا یو آر این اے والا چھ دمسا انزائم دے پروٹین والا انزائم نہ دے چمغا مسا کم ذکر دے وچ آر فون ان دا رائبوزوم چمغا چھ دمسا رائبوزوم کی موجود ہے اسٹوڈینٹس پان کو کوک سو مسا رائبوزومس کم دے مسا گروپ آف انزائمس دی کہ مسا انزائم دے مغا نیچر کم دے مغا آر این اے دے پروٹین نہ دے مغا نام مسا پیپٹائڈل ٹرانسفریز پیپٹائڈل ٹرانسفریز از آ رائبوزائم وچ فارمس آ پیپٹائڈ بونڈ ڈیورنگ پروٹین سینتھسس پروٹین سینتھسس دوران کے کم سا یو امائنو ایسڈ بل امائنو ایسڈ کم دے خپل مانز کے جوائن کی گی تھرو پیپٹائڈ بونڈ دا کم سا پیپٹائڈ بونڈ ہے اینڈ دا پیپٹائڈ بونڈ چوک جڑئی پیپٹائڈل ٹرانسفریز وچ فارمس دا پیپٹائڈ بونڈ نو اسٹوڈینٹس پان کو مدا اولا چور مسا انزائمس تھی مغا نیچر کی چھ دی پروٹین دی خموسا یو ایکسیپٹ کس چھ دے رائبوزائم اس مدا اولا چکمسا انزائمس تھی مغا کیمیکل ریئیکشن سپیڈ اپ کئی نیئرلی ایوری کیمیکل ریئیکشن ٹیک پلیس ان لیونگ تھنگس از فیسلٹیٹیڈ بائی انزائمس چورا کیمیکل ریئیکشن کی گی چمغا لیونگ تھنگس کی گی مغا اٹول چوک فیسلٹیٹ کئی انزائم کئی انزائم چھ کئی مغا ریئیکشن سپیڈ اپ کئی اسٹوڈنٹس ڈپینڈ کئی چکم انزائمس تھی مغا ریڈ چور دے مغا مختلف انزائمس تھی مغا چھ کئی مختلف سپیڈ سرا کور کئی اس مولا چورا کیمیکل ریئیکشنس تھی مغوئی کی انزائم اہم رول دے نو چورا کیمیکل ریئیکشنس تھی مغا لیونگ آرگینزمس کی گی اغت الشی میٹابولزم بے دمسا دو ٹائپس تھی اینابولزم او کیٹابولزم اینابولزم مطلب دے وڈو وڈ مالیکیولس پل مانز کی ملو شی وٹ مالیکیول جڑ کی اینابولزم از دا بلڈنگ اپ آف لارج مالیکیولس فرام اسمالر ون وڈو وڈ ملو شی وٹ مالیکیول جڑ کی کسنگ مسا فوٹوسینتھسس ایگزامپل دے و دا شی ریئیکشن طویل شی اینابولک ریئیکشن وہ مختلف مسا اینابولک پات ہوئی دی کیٹابولک پات ہوئی دی میٹابولک پات ہوئی دی مسا چمغا چھ کئی مختلف کیمیکل ریئیکشن کی گیو کہ اٹول کیمیکل ریئیکشن کم دی مغا فیسلیٹیٹ کئی چوک انزائم ہی کئی دویم کا موک سم سچے دے کیٹابولزم کیٹابولزم چھے مسا از دا بریک ڈاؤن آف لارج مالیکیولس انٹو اسمالر ونس کم سا کیٹابولزم سے دیکھی کم واٹ مالیکیولس تھی مغامتی گی واڈو مالیکیولس تھا کنورٹ کی گی اسٹوڈنٹس کم سا انزائمس تھی مگر اچھی طرح پر ضروری دی انزائمس فار اسینشیل فار اچھی طرح پر ضروری دی مسا مختلف پروسیس دی فار ایگزامپل میٹابولزم اگر کہ انزائم اہم رول دے انرجی پروڈکشن ڈائجیشن ڈی این اے ریپلیکیشن اینڈ ریپیئر سیل سگنلنگ اینڈ ریگولیشن دا مختلف دسی پروسیس دی چدوئی کہ انزائم سکون مغا ڈیر ضروری دے اندا پروسیس کن دی اندا انزائم واجنا سکون مغا سپیڈ اپ کی گی چھاٹ پاٹ کی گی مو تو انزائم سکون دی مغا لکلی دی فار ایگزامپل امیلیز بریک ڈاؤن اسٹارچ دا چھ کئی اسٹارچ متعی لیکٹیز سکون دی مغا چھ کئی لیکٹوز بریک ڈاؤن کئی پروٹیز چھ کئی پروٹین بریک ڈاؤن کئی حکم سے لیپیز دی مغا چھ کئی لپڈس بریک ڈاؤن کئی نو لاسٹ کی میو پوائنٹ ڈسکس کہو انزیمولوجی واٹ از انزیمولوجی انزیمولوجی مینس دا اسٹڈی آف انزائم انزائم اسٹڈی طویل شی انزیمولوجی نو ہوپ اسٹوڈینٹس تو سب انٹروڈکشن ٹو انزائم
کوم چپٹر دے دی جسٹ انٹروڈکشن پوه شي وي انشاءالله نیکسٹ کوم دے مغه مو ډیسکس کوو کوم انزایمز دي مغه مو سره سټرکچر څنګه دي او اکټیو سایټ چې ویل شي سبسټریټ چې ویل شي پروډکټ چې ویل شي هولو انزایم چې ویل شي اپو انزایم چې ویل شي او انشاءالله دین علاوه کوم سره کو فیکٹرز دي او کو فیکٹرز کوم سره ټایپس دي مغه ډیسکس کوو الله حافظ.